السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور بھائی جی، آپ کا پروگرام بہت اچھا ہے، میں کافی دیر تو پروگرام آپ کا سنتا آ رہا ہوں۔ چلو، بہت مہربانی، شکریہ۔ کی ناں ہے تہاڈا؟ میرا نام ہے دوست محمد۔ جی دوست محمد، کتھوں آئے نیں؟ میں جی میانوالی دے رہن والا جی تے لاہور وچ کم کردا جی۔ اچھا، میانوالی کتھے رہندے ہو؟ میانوالی خاص شہر ہے جی۔ خاص شہر چ رہندے ہو؟ شہر میانوالی۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ تے نہیں، کیہڑے محلے کیہڑے رہندے ہو؟ جی؟ کیہڑے محلے وچ، خاص شہر میانوالی؟ محلہ کوہاٹی۔ محلہ کوہاٹی۔ جی۔ اچھا، اچھا۔ تے اتھاں ہی اپنا لاہور دے وچ خیر نال آئے ہو؟ لاہور وچ میں ڈیوٹی کردا، گارڈ دی ڈیوٹی کردا، سارے اپنا صدیق سینٹر دے کولوں، گلبرگ ایریا۔ اچھا، اچھا۔ ہور سب خیر ہے نا؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دا شکر ہے جی، الحمدللہ، رب دا بڑا کرم ہے جی۔ جیہڑی تسی گل کیتی اندر دی۔ جی۔ اندر دی گل ایہہ ہے جی کہ انسان اندر دا خود اگر میلا ہے تو دوسرے نال گل کیوں کرے گا؟ اوہ نہیں کرے گا۔ ٹھیک ہے۔ جے اگر اندر تو صاف ہے نا، تو اس نوں کوئی ڈر نہیں، اوہ گل کھل کے کرے گا۔ ٹھیک ہے۔ جے اگر اس نے کرنی وی ہے سر، تو کسے کول اپنا مفاد لے گا، تے فیر اس نوں کوئی تھوڑی جیہی اندر دی گل دسے گا، نہیں تو نہیں دسے گا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اندر دی گل جیہڑی ہے نا، ساری لوک سمجھ توں نہیں کر سکدی۔ اندر دی گل جیہڑی ہے، ہر بندہ سوچدا ہے کہ میرے اندر ہی رہوے، جی۔ میں ایہنوں باہر نہ کڈھاں۔ ٹھیک ہے۔ اگر باہر کڈھاں، ہو سکدا ہے میرا کوئی مسئلہ خراب ہو جائے گا، کیونکہ اوہدے اندر چور ہے۔ بالکل ٹھیک ہے، بالکل۔ اوہ خود چور ہے، اور دوسرے نوں چور سمجھدا ہے۔ ٹھیک ہے جی، بہت مہربانی، بہت مہربانی، بہت اچھی، بہت اچھی گل کیتی۔ زندگی فیر تہاڈے نال ملاقات ہوندی رہسی۔ جی، انشاءاللہ، انشاءاللہ ضرور۔ ٹھیک ہے فیر۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ جی۔